اللہ اللہ میں قربان جاواں او جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پا لے عادتاں پنج نمازاں پڑھن دیاں او جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پا لے عادتاں پنج نمازاں پڑھن دیاں رحمان دی گل من بڑا نظارہ ہے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے ہن چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پا لے عادتاں پنج نمازاں پڑھن دیاں میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاة ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون سلام پہلے کلام بعد اندر گفتگو بعد اندر سلام پہلے ہیلو ہیلو نہیں کرنا سلام کہنا ہے نمستے نمستے نہیں کرنا سلام کہنا ہے ہائے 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 نہیں کرنا سلام کہنا ہے ایکسکیوز می دا روڑا نہیں پانا سلام کہنا ہے جتھے ملو سلام آکھو جدو ملو سلام آکھو مجلس اندر آؤ سلام آکھو دو بندے کٹھے ترے جاندے ہو رستے جندر کوئی چیز آگئی ایک ادھر ہو گیا ایک ادھر ہو گیا اگے جدو لڑ جاؤ تے سلام آکھو اپنے گھر جاؤ تے سلام آکھو حتیٰ کہ کسی حال پرہونے جاؤ تے سلام آکھو اپنے ذاتی گھر وچ بھی جانا ہے تے سلام کہنا ہے حتیٰ کہ گھر وچ کوئی موجود کوئی نہیں پھر بھی سلام آکھو فائدہ کی ہوئے گا فرمایا ویلے گھر وچ سلام تسی کہہ دیو گے جواب اللہ دے فرشتے دے چھڑن گے سلام کو عام کر دو یہ ہمارا تحفہ ہے یہ اللہ کریم نے ہمیں سب سے پہلے عطا کیا بارے تھے آج کل منڈے کھنڈیاں سلام والا روڑا ہی مکا دیتا ہے ہیلو ہیلو تے ایکسکیوز می تے ہور پتہ نہیں کیڑے کیڑے چکر چلائے پہ اللہ سانو سلام نو عام کرن دی توفیق عطا فرمائے دو گلہ سمجھ اندر آئیاں پہلی گل تے سمجھ اندر آئی سب تو پہلا سانو سلام دا تحفہ دیتا گیا تے دوسری یہ گل سمجھ اندر آئی جیڑی بولی سب تو پہلا انسان نے بولی گے وہ عربی بولی گے سب تو پہلا انسان نے جیڑی زبان بولی گے وہ عربی زبان ہے لہذا سانو بھی عربی زبان سیکھنا چاہیے عربی زبان نال محبت کرنی چاہیے وہ سب تو پہلا جیڑی بولی انسان نے سکھیے وہ عربی زبان ہے اے باقی سارے روڑے بعد اندر آئے لے اے انگلش دیا اے بی سی کتھے گئی سی دے پٹھے بٹھن گئی سی اے سارے روڑے بعد دینے سب سے پہلے عربی زبان ہے اللہ سانو عربی نال پیار کرم دی توفیق عطا فرمائے حضرات محترم اللہ دی زمین تے سب تو پہلے پیغمبر اور سب تو پہلے انسان حضرت آدم علیہ السلام جدوں یہ بات ساڑھے کان اندر جاندی ہے کہ سب تو پہلے آدمی حضرت آدم تو ناڑی ذہن اندر ایک سوال ہی بھی پیدا ہوتا ہے کہ حضرت آدم علیہ السلام پہلے انسان سن تو پھر حضرت آدم تو پہلے کی سی جدوں اس کائنات اندر کچھ بھی نہیں سی ادوں اللہ دی ذات سی
وَكَانَ عَرْشُهُ عَلَى الْمَاءِ، اور اللہ کا عرش پانی پر تھا۔ پھر اللہ سبحانہ و تعالی نے اس پانی دے اتے زمین نو بچھایا۔ اس وسیع و عریض زمین نو بچھان تے 2 دن لگے۔ پھر اللہ سبحانہ و تعالی نے آسمان بنائے۔ آسمان بنان تو بعد زمین متزلزل ہو گئی، زمین اندر حرکت آ گئی۔ پھر زمین دے بیلنس نو برابر کرنے واسطے اللہ پاک نے دے اندر پہاڑ گاڑے۔ اس سارے کم اللہ سبحانہ و تعالی نے 4 دن اندر مکمل فرمایا۔ پھر اللہ سبحانہ و تعالی اپنے عرش تے مستوی ہوئے، اور پھر زمین و آسمان دے درمیان جو کچھ نظر آ رہا ہے پھر وہ سب بنا ہے۔ اس جہان رنگبو دیاں ساریاں چیزاں بنایا، زمین بھی، آسمان بھی، پہاڑ بھی، اور دے اندر موجود تمام چیزاں بنان تے 6 دن لگے۔ اس تو بعد اللہ سبحانہ و تعالی نے قلم نو بنایا، اور قلم نو حکم دیتا کہ لکھ۔ پھر قلم نے قیامت تک جو ہون والا سی وہ سب کچھ لکھیا، جنہوں تقدیر کیا جاتا ہے۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے، اخذ بیدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی کریم علیہ السلام نے میرا ہاتھ یوں پکڑا اور فرمایا، ابو ہریرہ ہفتے والے دن اللہ نے مٹی نو بنایا، اتوار والے دن اللہ نے پہاڑاں نو بنایا، سوموار والے دن اللہ پاک نے درختاں نو بنایا، منگل والے دن اللہ پاک نے بیماریاں نو بنایا، بدھ والے دن اللہ پاک نے نور نو بنایا، جمعرات والے دن اللہ پاک نے چوپائے بنایا، اور جمعے والے دن نماز عصر تو بعد اللہ کریم نے حضرت آدم نو بنایا۔ حضرت آدم علیہ السلام کو اللہ کریم نے کیویں بنایا اور کس انداز میں بنایا؟ آئیے اس تفصیل تے غور کیجیے، توجہ کیجیے، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے کو دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک علیہ السلام فرماندے نے، اللہ پاک نے جناب آدم علیہ السلام بنان واسطے پوری زمین تو مٹی نو جمع فرمایا۔ تھوڑی تھوڑی مٹی اللہ پاک نے زمین دے مختلف مقامات تو لئی۔ نبی پاک فرماندے نے ہی وجہ ہے آدم دی اولاد دیاں شکلاں مختلف نے،
یہی وجہ ہے کہ انساناں دیاں عقلاں دے اندر اختلاف، شکلاں دے اندر اختلاف، زبان تے بولی دے اندر اختلاف، کوئی رنگ دا کالا ہے، کوئی رنگ دا گورا ہے، کوئی پست قد والا، کوئی دراز قد والا، کوئی پست آواز والا، کوئی بلند آواز والا۔ اللہ والا کہندا ہے ہاتھ لایا میڑے ہومن کئی تے کئی ہندے توے تو کالے نے، کئی مارے ہوئے نصیباں دے تے کئی بہتی کرماں والے نے، کتے سونا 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 ہے کتے کنا بچ نہیں بالے نے، کتے لسی پین نو ملتی نہیں، کئیاں کتے بھی دودھی پالے نے، کتے اگلے ڈنگ لئی جڑدی نہیں، تے کئی دن دے پھر دے چھٹے نے وہاں مولا تو اپنیاں قدرتاں دے کہ سونے نقشے کٹے نے ہے، ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے، کتے چہرے چو چو کر دے نے، ہر ویلے ہسدا ہی رہندا ہے، کتے چہرے چو چو کر دے نے، کتے رنگی رہندے اڈے نے، کئی پیری بڑھے بارے کئی پیری وچ جوان دسن، کئی وچ جوانی بڑھے نے، کتے حکم چلاندے پھر دے نے، کتے کھاندے پھر دے ٹھٹے نے، کتے تانگے تانگا پرانا ہو گیا، کتے رکشے جوگے پیسے نہیں، تے کئی چاڑی جہادی اڈے نے وہاں مولا تو اپنیاں قدرتاں دے کہ سونے نقشے کٹے نے ہے، ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ اللہ اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ پاک نے زمین دے مختلف مقامات تو مٹی نو جمع فرمایا، اور بعد مفسرین نے لکھا مٹی نے رونا شروع کر دیتا، زمین نے رونا شروع کر دیتا۔ اللہ پاک فرماتے نے نی مٹیے رونا، میں رب تیرے نال وعدہ کرنا ماں جدوں ابن آدم مرے گا جتھے دی مٹی ہوئے گی میں اتھے ہی پہنچا چھڈاں گا۔ آج جدوں کو بندہ مردا ہے نا اتھے ہی ٹر جاندا ہے جتھوں دی مٹی ہوندی ہے۔ اے جننے آپاں بیٹھے ہاں سارے مٹی دیاں ڈھیریاں بیٹھے ہاں، او کانوں پھرنا یار چھاتی کٹ کے، تینوں کیڑیاں نے کھانا وڈ وڈ کے، مٹی دا کھڈاونا تے مٹی وچ آونا ہے، او کچھ دن دا تو بندے پر آنا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ پاک نے مٹی نو جمع فرمایا، پھر اللہ پاک نے مٹی نو گویا، مٹی نو گو کے مٹی نو بنا لیا بجنے والی مٹی، من سلسال من حمإ مسنون۔ پھر اللہ پاک نے جناب آدم علیہ السلام بنانا شروع کیتا۔ اللہ پاک نے سیدنا حضرت آدم علیہ السلام نو اپنے ہاتھ نال بنایا، خلقت بیدی، سبحان اللہ، خلقت بیدی، اے ابن آدم، اے آدم دے بیٹے، اے حضرت انسان اپنی شام تے غور کرنا، اس جہان بنایا کن کہہ کے
زمین نو بنایا، کن کہہ کے آسمان نو بنایا، کن کہہ کے نباتات نو بنایا، کن کہہ کے پہاڑاں نو بنایا، کن کہہ کے گل نو بنایا، کن کہہ کے دنیا دے معاملات نو بنایا، کن کہہ کے مشرق و مغرب نو بنایا، کن کہہ کے شمال و جنوب نو بنایا، کن کہہ کے دنیا دی ہر چیز نو اللہ نے کن کہہ کے بنایا، پر انسان نو اللہ نے کن کے بنایا۔ یہ جڑے اللہ نو چھاڑ کے غیر اللہ دے در تے جاندے نے خرے کیویں چلے جاندے؟ انسان نو غور کرنا چاہیے کہ انسان نو اللہ پاک نے کیویں بنایا، کتنی محبت نال بنایا۔ سیدنا حضرت آدم علیہ السلام نو بنایا جا رہا ہے، اللہ پاک نے اپنے ہاتھ نال جناب آدم علیہ السلام نو بنایا۔ اور میں اس مقام تے بھی گل کردہ چلا جاواں، جامع ترمذی دی روایت نبی پاک علیہ السلام کو سوال کیتا گیا، اے محبوب پیغمبر متا وجبت لکن نبوہ، اللہ نے تو انہوں کدو دا نبی بنایا ہے؟ فرمایا انا خاتم النبیین، اللہ نے میں نے نبی ہو دا بنایا ہے۔ وآدم فی تینتی، حجی اللہ پاک نے جناب آدم دی مٹی نو گویا، اللہ نے میں نے ہو دا خاتم النبیین بنا دیتا۔ حضرات محترم پتہ لگا میرے نبی دی عظمت، میرے نبی دا مقام، میرے پیغمبر دا شان آج تو نہیں، اللہ پاک نے ازل تو اب تک بلند کر دیتا ہے۔ آج کوئی انڈیا دی اندر زبان کھول کے نہ سمجھ لبے کہ میں زبان درازی کر کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت دی اندر کوئی کمی واقع کر دیتی ہے۔ نا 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 نا، اتنی انجیے جی میں بندہ سورج والمہ کر کے تھوکے، تھوک اپنے چہرے تے آ جائے۔ حضرات دی وقار یہ ابو جہل دی بقایا جات، یہ ابو لہب دی بقایا جات، یہ جو مرضی کر دی رہن، الٹے لٹک جان، زہر دا پیالہ پی لین، جو مرضی کر لین، میرے پیغمبر دا شان بلند رہے گا قیامت دیاں کمدہ تک۔ میرے پیغمبر دی عظمت دا سکہ چمکدا رہے گا، دمکدا رہے گا۔ اور انشاءاللہ ہمیں جب موقع ملا تو ہم گن گن کے بدلے لیں گے، کہو انشاءاللہ۔ جیڑا میرے نبی دا کچھ نہیں لگدا او ساڈا بھی کچھ لگدا۔ اللہ اللہ اللہ، میرے نبی کی ذات کو جو مانتے نہیں وہ جان لیں کہ ہم بھی انہیں جانتے نہیں۔ اچھی آنکھو سبحان اللہ۔ اے بارش تانوں ٹھنڈا کرن نہیں آئی، تانوں تتا کرن آئی، تسی ٹھنڈے ہو گئے۔ اللہ اللہ، میرے نبی کی ذات کو جو مانتے نہیں وہ جان لیں کہ ہم بھی انہیں جانتے نہیں۔ وہ جن کو جان سے پیارے نہیں رسول، وہ جن کو جان سے پیارے نہیں رسول، اپنوں کی صف میں ہم بھی انہیں گردانتے نہیں۔ وہ جان لیں کہ ہم بھی انہیں جانتے نہیں۔ اللہ اللہ، توجہ کرنا قدرات تیزی وقار، غور کر دے جانا دراؤ۔ اللہ سبحانہ وتعالی نے
سیدنا حضرت آدم علیہ السلام نے بنایا 60 ہاتھ لمبا قد اللہ پاک نے جناب آدم علیہ السلام دا بنایا اور بنا کے اللہ پاک نے جناب آدم نو 40 دنوں تک رکھ دیتا حضرت آدم نو بناؤں تو بعد اللہ پاک نے فرشتیاں نو جمع فرمایا تمام فرشتیاں نو اللہ پاک نے جمع فرمایا اور جمع فرما کے اللہ پاک نے کی کیتا نہیں جی کہاں گا اللہ پاک نے جمع فرما کے انسان دی عظمت نو بیان فرمایا اللہ فرماتے ہیں انی جاعل فی الارض خلیفہ قالوا وتجعل فیہا من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے تمام فرشتیاں نو جمع کر کے فرمایا اے میرے فرشتیوں میں خلیفہ بنانا چاہنا میں زمین تے نائب بنانا چاہنا میں زمین تے خلیفہ بنانا چاہنا علماء کرام تو اس مسئلے سے واقف ہیں میں عام لوگوں سے سوال کا جواب چاہوں گا میں چاہنا ماں اے سوال دا جواب تسی دیو علماء نہیں عام لوگ ذرا سوال دا جواب دے دیں ذرا میں نے بول کے دسنا ہے اللہ پاک نے فرمایا میں زمین تے خلیفہ بنانا چاہنا میں زمین تے نائب بنانا چاہنا کندہ خلیفہ کیوں بھئی کسی نے پتا ہوئے عام بندے علماء تو ہٹ کے اللہ پاک نے فرمایا میں زمین تے خلیفہ بنانا چاہنا کندہ خلیفہ کیوں بھئی نہیں پتا یہاں بعض لوگ سمجھتے ہیں کہ اللہ کا خلیفہ اللہ کا نائب نہیں اللہ دا نائب نہیں اللہ دا خلیفہ نہیں لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد لیسا کمثلہ شیء اللہ کا کوئی نائب نہیں ہے اللہ کا کوئی خلیفہ نہیں ہے اللہ کا کوئی ثانی نہیں ہے اللہ کریم کا کوئی سانجی اور برابری نہیں ہے اللہ اللہ پھر کی مانا بندہ بندے دا خلیفہ آدم جان گے شیسا جان گے شیس جان گے ادریسا جان گے ادریس جان گے نوح جان گے نوح جان گے ہود جان گے ہود جان گے صالح جان گے بندہ بندے دا خلیفہ آدی جان گے سمودیہ جان گے سمودی جان گے سدومیہ جان گے سدومی جان گے بنی اسرائیلیہ جان گے بنی اسرائیلی جان گے امت محمدیہ آ جائے گی بندہ بندے دا نائب بندہ بندے دا خلیفہ فرمایا انی جاعل فی الارض خلیفہ میں زمین میں نائب پیدا کرنا چاہتا ہوں اگو فرشتیاں نے آکھیا نحن نسبح بحمدک ونقدس لک اللہ سی تیریاں حمدہ بیان کرنے والے بڑے ہیں اللہ تیریاں تقدیسہ بیان کرنے والے بڑے ہیں بندہ بنان دی کا دی ضرورت ہے فرمایا انی عالم ما لا تعلمون جو میں جاننا تسی نہیں جان دے میں تو انہوں اس واسطے نہیں بلایا اللہ سانو کس واسطے بلایا ہے فرمایا فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ فرمایا جدو میں آدم نو بنا دمانا تسی ہو دے کے سجدہ کرنا ہے یہ سمجھ کے نہیں کرنا اسی آدم نو سجدہ کر دے پیاں بلکہ یہ سمجھ کے کرنا ہے اسی اپنی اللہ دا حکم مان دے پیاں اللہ کو اکبر اللہ میں قربان داما فرشتیاں اللہ پاک نے گل طے کرن تو بعد
حضرت آدم علیہ السلام اندر اپنی روح ڈالی، اپنی روح ڈالی، اپنی روح دا کی معنی ہے؟ فرمایا کل روح من امر ربی، روح اللہ دا امر ہے، روح اللہ دا حکم ہے، روح اللہ دا حکم ہے۔ اللہ پاک نے جناب آدم علیہ السلام اندر روح ڈالی، حضرت آدم علیہ السلام زندہ ہوئے۔ حضرت آدم نے زندہ ہوندیاں نال سب تو پہلا کام بڑا کیڑا کیتا؟ حضرت آدم علیہ السلام زندہ ہوندیاں نال حضرت آدم نے سب تو پہلا چھینک لئی، نچ ماری جناب آدم نے، کہ حضرت آدم چھینک مار کے فرماتے نے الحمدللہ الحمدللہ۔ پتہ لگا انسان فطری طور تے اللہ دا شکر گزارے، اللہ پاک دا شکر گزارے بندہ۔ ایتے حوادثات زمانہ نے بندے نو رب دا نام فرمان بنا دیتا ہے، ایتے دنیا دے روڑیاں گوڑیاں نے سانو اللہ پاک دا نہ شکرہ بنا دیتا ہے۔ آؤ اپنی فطرت والا تو نہ شکر نہ بنو، شکر گزار بنو۔ زبان جدو کھولو شکر کریا کرو، مصیبت آوے صبر کریا کرو۔ زبان جدو کھولو اللہ دا ذکر کریا کرو۔ دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی، کس نے چمکتا دن بخشا رات سہانی کس نے دی۔ اسی کے نام کے گن گاتے ہیں، اسی کے نام کے گن گاتے ہیں ابراہیم خلیل اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت آدم علیہ السلام فرماتے ہیں الحمدللہ، تے حضرت آدم دے جواب اندر اللہ پاک نے فرمایا یا رحمک اللہ، یا رحمک اللہ۔ ایک منڈی بہاوتین والیو، اللہ دا تے بندے دا پیار کیڈا گوڑا ہے، اللہ دا تے بندے دا رابطہ کیڈا گوڑا ہے، اللہ دا تے بندے دا پسندر تعلق کیڈا مضبوط ہے۔ اللہ پاک فرماتے ہیں یا رحمک اللہ، اللہ اللہ میں قربان جاواں۔ اللہ پاک نے جناب آدم نو سب تو پہلا پھر علم سکھایا۔ اللہ فرماتے ہیں وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ پاک نے جناب آدم نو سب تو پہلا علم سکھایا۔ یہاں سے یہ مسئلہ بھی سمجھ آیا کہ انسان کو سب سے پہلے کیا کرنا چاہیے؟ علم حاصل کرنا چاہیے۔ سب سے پہلے آپ کے پاس علم ہونا چاہیے۔ اور حضرت امام بخاری نے صحیح البخاری میں ایک باب باندھا، اور حضرت امام بخاری نے لکھا باب العملی، عمل کرنے سے پہلے انسان کو اس عمل کا علم ہونا چاہیے۔ اذان کہن تو پہلا اذان دا علم حاصل کر، نماز پڑھن تو پہلا نماز دا علم حاصل کر۔ اے ہن کئی بندے کہندے نے لو جی اسی نماز بھی پڑھنے ہاں پر سانو نماز اندر لذت نہیں آندی، نماز اندر سکون نہیں آندا، نماز اندر دل نہیں لگدا۔ نماز اندر دل نہ لگن دی بڑی وجہ ہے یہ کہ سانو پتہ ہی نہیں بھی اسی نماز اندر کہندے کیاں۔ ہن میں پنجابی بولدا پیاں، تسی پنجابی سمجھدے پئے ہو، تسی میرا توجہ کیتی بیٹھے ہو۔ ایتھے میں انگلش بولن لگ جاواں، نہ مینوں بولنی آوے نہ تانوں سمجھ نہیں آوے، 5 منٹ بعد تسی اٹھ کے چلے جاؤ گے میں سمجھ تے آندی نہیں پئی کی کہندا پیا۔ حضرات ذی وقار جدوں سانو پتہ ہی نہیں کہ اسی اللہ نو کہندے کی پیاں پھر توجہ کیویں ہوئے گی؟ اس واسطے جناب آدم کی سیرت سے ہمیں پہلا سبق
ذریعے ملا نماز پڑھو لیکن نماز دا ترجمہ بھی یاد کرو اج تو بعد عہد کرو جنوں ترجمہ نہیں ہو ترجمہ یاد کرے گا کہو انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقت وہ جدو بندے دی توجہ ہی نہیں نماز وال بندے نو پتہ ہی نہیں بندہ کی پڑھ دا ہے تے پھر کئی بندے نماز دے ویچی بڑے بڑے صاحب کر رہے ہیں میں نے ایک بندے گل سنائی ایک بابا جی نماز پڑھن پہ تے نماز پڑھ دا نہ ماری چھال تے امام صاحب دے مسلے دے پھر واپس آ گئے وہ بعد بندیاں پوچھا بابا جی تسی کی کیتا وہ کہنے لگا یار میں نماز پڑھدا تے خیالاں چ مربے ٹر گیا اپنے مربے پیڑیاں چ چلا گیا تے میں بنے بنے ٹریا جاندا ساں تے اگے آیا کھاڑا تے جدو میں کھاڑا ٹپیا نا تے اگے مولوی صاحب آیا مینوں ادو پتہ لگا بھی میں تے مسیتیں ہاں میں مربے ہے ہی نہیں تے میرے اگے کھاڑا نہیں میرے اگے مولوی صاحب دا مسلہ ہے وہ جدو بندے نوں پتہ ہی نہیں کہندا کی پیا پھر توجہ کا دی اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سیدنا حضرت آدم علیہ السلام واللہ پاک نے علم الاسماء سکھایا چیزاں دا علم دیتا نام سکھائے پھر اللہ پاک فرماتے ہیں میری پیغمبر آدم اور جاؤ فرشتیاں دے کول تے فرشتیاں نو جا کے سلام آکھو تے جڑی گل کو جواب اندر آکھنو یاد کر لیا جے ٹھیک ہے اللہ جی حضرت آدم علیہ السلام اتھے چلے گئے فرشتیاں دے کول جا کے فرماتے ہیں ذرا توجہ کرنا حضرت آدم جا کے فرماتے ہیں السلام علیکم اگو فرشتے جواب اندر کہتے ہیں وعلیکم السلام ورحمت اللہ حضرت آدم واپس آئے واپس آ کے عرض کر دیں اللہ میں انہوں نے سلام آکھی ہیں اگو نہ جواب اندر میں نے جا کے آئے اللہ فرماتے ہیں میرے آدم میں جملے یاد کر لائے آج تو بعد میں تیرا تیری اولاد دا سلام ہی بنا دیتا ہے آج تو بعد تیری اولاد آپس اندر جدو مخاطب ہوئے گی نا میرے سلام آکیا کرے گی سلام پہلے کلام بعد اندر گفتگو بعد اندر سلام پہلے ہیلو ہیلو نہیں کرنا سلام کہنا ہے نمستے نمستے نہیں کرنا سلام کہنا ہے ہائے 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 نہیں کرنا سلام کہنا ہے ایکسیوز می دا روڑا نہیں پانا سلام کہنا ہے جتھے ملو سلام آکھو جدو ملو سلام آکھو مجلس اندر آؤ سلام آکھو دو بندے کٹھے ترے جاندے ہو رستے جندر کوئی چیز آگئی ایک ادھر ہو گیا ایک ادھر ہو گیا اگے جدو لڑ جاؤ تے سلام آکھو اپنے گھر جاؤ تے سلام آکھو حتیٰ کہ کسی حل پر ہونے جاؤ تے سلام آکھو اپنے ذاتی گھر وچ بھی جانا ہے تے سلام کہنا ہے حتیٰ کہ گھر وچ کوئی موجود کوئی نہیں پھر بھی سلام آکھو فائدہ کی ہوئے گا فرمایا ویلے گھر وچ سلام تسی کہہ دیو گے جواب اللہ دے فرشتے دے چھٹن گے سلام کو عام کر دو یہ ہمارا تحفہ ہے یہ اللہ کریم نے ہمیں سب سے پہلے عطا کیا بارے تھے آج کل منڈے کھنڈیاں سلام والا روڑا ہی مکا دیتا ہے ہیلو ہیلو تے ایکسکیوز می تے ہور پتہ نہیں کیڑے کیڑے چکر چلائے پے اللہ سانو سلام نو عام کرن دی توفیق عطا فرمائے دو گلاں سمجھ اندر آئیاں پہلی گل تے سمجھ اندر آئی سب تو پہلا سانو سلام دا تحفہ دیتا گیا تے دوسری یہ گل سمجھ اندر آئی جیڑی بولی سب تو پہلا انسان نے بولی گے وہ عربی بولی گے سب تو پہلا انسان نے جیڑی زبان بولی گے وہ عربی زبان ہے لہذا سانو بھی عربی زبان سیکھنا چاہیے عربی زبان نال محبت کرنی چاہیے وہ سب تو پہلا جیڑی بولی انسان نے سیکھی ہے وہ عربی زبان ہے اے باقی سارے روڑے بعد اندر آئے نے اے انگلش دیا اے بی سی کتھے گئی سی دے پٹھے بٹھڑ گئی سی اے سارے روڑے بعد دے نے سب سے پہلے عربی زبان ہے اللہ سانو عربی نال پیار کرن دی توفیق عطا فرمائے انگلش کوئی علم تھوڑی انگلش تے فن نے اتھوں رہن والے جامدے بھی انگلش بولی جاندے اصل علم عربی ہے ہمارا دین عربی میں ہے انسان کی پہلی زبان عربی ہے جنتی لوگوں کی زبان عربی ہے اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا
میں جنہ باتوں کا ذکر پیا کرنا اللہ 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 پاک نے پھر فرشتیاں نو بلایا فرشتیاں نے جناب آدم علیہ السلام کے سجدہ کیتا اللہ فرماتے نے فسجدوا الا ابلیس ساریاں سجدہ کیتا صرف ابلیس نے کیتا ابا واستکبرا انہیں تکبر کیتا انکار کیتا اللہ پاک نے دے تکبر دی وجہ تو مردود کر کے فرمایا فخرج منہا فإنک رجیم اللہ پاک نے مردود کر کے نکال دیتا اللہ ایتھوں دشمنی شروع ہو گئی انسان دی تے شیطان دی اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار اور جناب آدم علیہ السلام کلے سن اللہ سیانے کے اندر کلا رخ بھی نہ ہوئے اللہ پاک نے جناب آدم علیہ السلام جو انہاں دی زوجہ محترمہ پیدا فرمایا وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا اللہ اکبر اللہ حدیث پاک اندر آندا ہے نبی کریم فرماتے نے اللہ پاک نے جناب آدم دی بائیں پسڑی دے وچوں جناب سیدہ حوا علیہ الرحمن پیدا فرمایا اور نبی پاک فرماتے نے جویں پسڑی دے اندر ٹیڑھا پن لینا اسی اس ٹیڑھے پن نوں کبھی سیدھا نہیں کر سکدے ایویں فرمایا جویں پسڑی نوں سیدھا نہیں کریا جا سکدا ایویں عورت دے معاملے دے اندر بھی گزارا کرنا چاہیے ہے فرمایا اللہ دیاں بندیاں تے ظلم نہ کرو اللہ دیاں لوڈیاں تے ستم نہ کرو میں کیا کرنا او جنوں کو بیوی چنگی شاکرہ صابرہ لب گئی ہے نا انہوں تے اللہ دا شکر ادا کرنا چاہیے تے جنوں تھوڑی ہور میں جی لب گئی ہے نا انہوں دو کم کرنے چاہیے نے دو کیڑے کیڑے پہلے نمبر تے صبر تے دوجے نمبر تے صبر پہلے نمبر تے صبر تے دوجے نمبر تے بھی صبر تیسری کوئی آپشن موجود کوئی نہیں اللہ اللہ کیونکہ دے اندر جناب ہے تنہوں نے بھی فرمایا بس گزارا وہ بندہ لڑ پوے نا تے معافی منگے نا تے بندہ چپ کر کے جی میرے کو غلطی ہوگی میرے معاف کر دیو تے بیبیاں پینا ماشاءاللہ ادھا گھنٹہ بحث کرن تو بعد بھی فرما دیاں نے چلو میں معافی مانگ لینی ہوں جو غلطی تواڈی سی ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ نبی پاک علیہ السلام نے فرمایا گزارا کرنا ہے اور جناب ظلم نہیں کرنا دیاتیاں نہیں کرنیاں اللہ دیاں بندیاں تے ستم نہیں کرنا اللہ دیاں لوڈیاں تے ظلم نہیں کرنا اللہ اکبر اللہ میں قربان جاواں سیدہ حوا علیہ الرحمہ اور جناب آدم علیہ السلام اللہ پاک فرماتے نے وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ فَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ فرمایا آدم تو تے تیری بیوی جنت دے اندر رہنا اللہ اکبر اللہ پاک نے جنت دے اندر رہائش عطا فرما دی تھی حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں مستدرک کے حاکم دے حوالے نال سیدہ حوا تے جناب آدم جنت اندر تھوڑی جی دیر رہنے اتنی کو دیر جی میں نماز اثر تو لا کے سورج کو روح گون دا وقت ہے بس اتنی کو دیر جنت اندر رہنے میرے یاروں اندازہ کرو نا ساڑھے ماں باپ دے لی تھوڑی دیر جنت چ رہے تے شیطان کھوڑو یہ بھی بارہ نہیں کھاتا اسی ہمیشہ جنت رہنا چاہنے ہاں بھلا شیطان ایک میں بارہ کھاندا ہے اس وقت جو ساڑھے راہ وچ بہ جاندا ہے نماز نہیں پڑھن دیتا نیکی نہیں کرن دیتا چنگے کام نہیں کرن دیتا وہ دی پوری کوشش ہے کہ آدم دی اولاد جنت دے اندر نہ جائے ساڑھے ماں باپ نو اتنی تھوڑی دیر برداشت نہ کر سکیا سانو ہمیشہ نہیں جنت چکے میں برداشت کر سکتا ہے اس واسطے شیطان دے کسے دار تھلے نہیں آنا شیطان دے کسے جال بیچ نہیں آنا شیطان دے کسے جھانسے کے اندر نہیں آنا اللہ اللہ میں قربان جاما توجہ کرنا درا انہیں اور جناب حملہ کیتا حملہ کس طریقے نل کیتا
اللہ دا قرآن بیان کر رہے وہ جڑا درخت نہ جدے تو اللہ پاک نے منع فرمایا شجر ممنوع انہیں جناب کلا باتاں جندر لگا کے وہ جناب پھاڑ درخت آدم اور سیدہ حوا نو کھان تے مجبور کر دیتا ادھروں کھان دے گئے نے ادھروں جناب جنت دا لباس لتھ دا کی آئے وَتَفِقَا يَقْسِفَانِ عَلَيْهِمَا مِن بَرَقِ الْجَنَّةِ پتہ ہی بھی لگا کہ شیطان نے انسان تے سب تو پہلا حملہ جڑا کیتا ہے وہ انسان دے کپڑیاں تے کیتا ہے انسان دے لباس تے کیتا ہے شیطان دا سب تو پہلا حملہ انسان دے لباس تے وے انسان برہنہ کرنا انسان دے لباس تو الگ کرنا یہ شیطان دا پہلا حملہ ہے میری مجلس اندر وہابی آئے ہو بریلوی آئے ہو دیوبندی آئے ہو جیڑی بھی آئے ہو میں اگاڑے تو آیا ماں میں کوڑا مہمان ہاتھ بن کے نکی جی گل پوچھنا چاہنا بڑے پیار نل پوچھنا چاہنا کوئی تفرقہ بادی نہیں کوئی کسی دا گربان تے دوڑنا نہیں کوئی کسی دی پگڑی اچھالنی نہیں بڑی محبت دا پیغام ہے شیطان نے سب تو پہلا حملہ انسان دے کپڑیاں تے کیتا ہے تے اج نانگے شاہ ولی کیویں ہو سکدا ہے نانگے شاہ جے جسم تے کپڑے ہی نہیں برہنہ وہ ولی ہو سکتا ہے ذرا دسو کھائی بابیو تسی دسو اور بریلویو تسی دسو دیوبندیو تسی دسو اے سارے روزی نو تکا لان والے نے کسے دے چانسے چان دی لوڑ کوئی نہیں اے ساڑی قوم نو ساپن دی چکی طرح تلکن دی عادت پئی ہے جڑا ہمیں گلاں کرے ہو دے مگر لگ جانا جو جسم سے کپڑے اتار کے پھرے وہ اللہ دا ولی کتھوں ہو گیا جسم تو کپڑے لوانا تو شیطان دا کام اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقت میری بات تو سمجھ بھی آ رہی کہ نہیں آ رہی کیوں بھئی غصہ تے نہیں آ رہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال اللہ کو اکبر جنت دے وچوں زمین تے آگے جناب آدم علیہ السلام اللہ مفسرین نے اپنے اپنے مختلف اقوال بیان کیتے ایک قول بیان کیتا سیدہ خفات جناب آدم ہندوستان دے علاقے کے اندر زمین تے اتارے گئے بیود علاقہ ہندوستان دا اکر بیب دے مطابق اللہ کو اکبر مکہ مکرمہ میدان عرفات دی اندر حضرت آدم و سیدہ حوا نو اتاریا گیا اللہ پاک دے حضور ہوندے رہے اللہ سنیا معاف کر دے غلطیاں ہو گئیاں اللہ کو اکبر اللہ فرماتے نے اے میرے آدم پیغمبر میرے گڑو معافی مگنا چاندی ہو جی اللہ معافی مگنا چاہنے اللہ فرماتے نے پھر منگو نہ معافی آدم اللہ کیویں منگیے سانو تے معافی منگن دا بالی نہیں ہوندا فرمایا میں رب دسنا معافی منگن دا طریقہ اللہ پاک نے پھر آپ طریقہ سکھایا آپ الفاظ سکھائے فرمایا فتلقا آدم من ربه کلمات فتاب علیہ انہو هو التواب الرحیم اللہ میں قربان جاما سیدنا حضرت آدم علیہ السلام و سیدہ حوا علیہ الرحمن اللہ پاک دی بارگاہ دی اندر آج دی تن کے ساری دن معافی منگی اور فرماتے ہیں ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ اللہ آدم نو جنت تو کل آدمی تے کر کر کے سجدے نشان پہ جبیتے تا پھر رب نے آدم نو معافی عطائی تا پھر رب نے آدم نو معافی عطائی اور رب سب دی کرتا جے مشکل کشائی محتاج رب دی ہے ساری خدائی
मोहताजी रब दी। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, अल्लाह पाक को माफियां मंग लिया, हुण ज़मीन दी असीं खुशी रहन लग पे। अल्लाह पाक ने औलाद दी अता फरमा दी, दो बेटे दिते, एक दा नाम काबील है, एक दा नाम हाबील है। दोवें बच्चे जवान हुए, दोवां ने अल्लाह दे रस्ते दे अंदर कुर्बानी की थी। अल्लाह पाक दा जिक्र कुरान पाक अंदर फरमाते ने, दोवां जनाब बेटे अल्लाह दे रस्ते दे अंदर कुर्बानी की थी। फरमाया वतलु अलैहिम नबा बनी आदम इद करबा कुर्बानन। हजरत आदम अलैहिस्सलाम दे दोवें बेटे अल्लाह दे रस्ते दे अंदर कुर्बानी की थी। मुफस्सिरीन फरमाते ने उदों कुर्बानी दा सिलसिला जो हुंदा ऐ कुर्बानी दा गोश्त जनाब उच्चे टीले ते पहाड़ी ते रख देना, जिहदा गोश्त आके बिजली उचक लै ओदा कबूल है, दूसरे दा मरदूद है। अल्लाह अल्लाह हाबील दी कुर्बानी कबूल हो गई, काबील दी कुर्बानी मरदूद हो गई। मुफस्सिरीन फरमाते ने दी बजाय के भी गए हजरत हाबील ने सोहनी कुर्बानी की थी अल्लाह दे रस्ते दे अंदर, ते कबील ने माड़ा जिहा जानवर माड़ा जिहा कई बंदियां दी आदत है खुसरियां तो सटने होण ते नवे नवे नोट, ते जनाब औरतां बीबियां नचण वालियां तो सटने होण ते नवे नवे नोट, ते जे एक मसीते देना होवे ते फिर जनाब जेबां चेक करदा, पहले ऐ जेब फरोड़दा, फिर इधर वाली फरोड़दा, फिर एक होर जेब है, फिर ओदे च हत्थ हुत्थ मारदा, घंटा खुंजां चों लभ लुभ के ना ते फिर रुपये 10 दा नोट कढदा जिन्हों 35 को वट पै हुंदे ने, वो कढ़ के फिर फड़ादा है मौलवी साहब नूं ते नाले कहंदा जी ए दुआ करा जी मेरा अब्बा भी जन्नत च, मेरी अम्मी भी जन्नत च, मेरा दादा भी जन्नत च, मेरा परदादा भी जन्नत ते मेरे सारे पुत्र। वो 10 दे पाटे नोट नाल पूरा खानदान जन्नत च लैके जाता है कि नहीं। अल्लाह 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 पाक अपने रस्ते के अंदर भी सोहना माल देने की तौफीक अता फरमाए। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना कर। वो तो असी मौलवी भी माशाल्लाह फिर इंजदे असी भी फिर 10 दा नोट च पूरा टब्बर जन्नत च घला ही छड्डने। लो जी फलाने चौधरी ने 10 रुपये दिते ने, एदा अब्बा भी जन्नत जावे ते अम्मी भी जन्नत जावे। असी भी जन्नत बड़ी सस्ती कीती हुई है। अल्लाह अल्लाह तवज्जो करना खदरा तेजी वकार गौर करते जाना दराओ। माड़ी जी कुर्बानी की थी अल्लाह दे रस्ते दे अंदर, व जनाब कबील ने सोहनी कुर्बानी की थी। अल्लाह ताला दे हां कबील दी कुर्बानी कबूल हुई, कबील दी कुर्बानी मरदूद हो गई, जिसकी वजह तो दे दिल विच हसद आ गया। हसद दी बिना तो की कहंदा है मैं तेनू कत्ल कर देवांगा, मैं तेनू जानू मार देवांगा। हबील कहते ने वीर ना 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 भरा भरावां नूं मार दे चंगे लगदे। बोलो हाँ, ये मैं तुहाडे मूँह सुनना चाहना वा, ये मैं तुहानू दसना चाहना वा। भरा भरावां नूं मारदे चंगे लगदे नहीं, चंगे लगदे। भरा भरावां नूं कत्ल करदे चंगे नहीं लगदे, भरा भरावां ते परचे करवांदे चंगे नहीं लगदे, भरा भरावां दीयां ज़मीनां ते कब्जे करदे चंगे नहीं लगदे। वीर वीरां ते दर्दी होंदे, ओ वीर वीरां ते दर्दी होंदे, ते वीर वीरां दियां बावां ते पाप सिरां ते ताज मुहम्मद, ते मामा ठंडियां छावां। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, ना वीरा पा लड़ना नहीं, ना मेरा वीरा पा एक दूसरे नूं मारना नहीं। वो कहता मैं ते तेनू जरूर मारांगा। वीर जी जदों रिश्ते खोखले हो जान, जदों मुहब्बतां फिकियां पै जान, जदों खून सफेद हो जान, फिर कुछ भी हो सकता है, कुछ भी हो सकता है ना। बंदे आखा मैं ते तेनू मारांगा, मैं ते तेनू कत्ल करांगा। ते हबील कहता मैं तेरे अगे हथ भी नहीं चुकांगा, मैं नहीं तेरे अगे अपना हाथ दराज करना। हत्ता के हसद दी अग एडी बुरी लगी, हसद दी अग ने जनाब इत्थों तक नौबत पहुंचाई। कबील ने अपने सके भरा का कत्ल कर दिता। यारो पता लगा हसद बड़ी गंदी बीमारी है, हसद बड़ी बुरी बीमारी है। भरावां नूं भरावां दे तो कत्ल करवावे ते हसद करवावे, भरावां दे तो यूसुफ नूं खूह विच सजावे ते हसद सजावे।
حسد بڑی گندی بیماری ہے اللہ کو دعا کریا کرنا اللہ پاک حسد دی گندی بیماری تو محفوظ فرمائے انہیں حسد دیا گندر آکے اپنے برا دا قتل کر دیتا اور قتل کر کے حابیل دی ڈیڈ باڈی نو چکی پھر دے سمجھ نہیں آندی میں کی کراں اللہ دا قرآن بیان کر دے فبعث اللہ غرابا اللہ پاک نے جناب ایک کبے نو بھیجیا ایک کبے نے دوسرے کبے نو ماریا پھر انہیں زمین نو جناب نی کر کے کورے دیا اور مرے ہوئے کبے نو بیچ زمین دے پاک تے مٹی پا دیتی اے دیکھدا پیاسی انہیں بھی اپنے پراہ میں زمین اندر دبا کے مٹی پائی مٹی پا کے پھر پشتان بہ گیا پھر پریشان ہون بہ گیا میں کٹا بڑا جناب برا آدمیاں کہ میں آپ دے پراہ قتل تے کرنے آئے تے میں نے پتہ ہی نہیں میڈا کرنا کی یہ میرے نال تے کبا چنگا ہے پھر رون لگ پیا نادم ہو گیا لیکن اب پچھتائے کس کام جب چڑچڑیاں چگ گئی کھیت اور رون دا فائدہ کوئی نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا اس وجہ کر کے قیامت دیاں کمدہ تک جتنے قتل ہونگے ہر قتل دی اندر کبیر برابر دا کسے دار گناہ بچوئے گا کیونکہ قتل دی اللہ دی زمین تے ابتدا کرن بانا کبیر اللہ کو اکبر اللہ میں قربان جاما حضرت آدم علیہ السلام کو پتہ لگا جناب آدم نے کبیر تو اپنا رشتہ توڑ لیا فرمایا میں نہیں اج تو بعد دھڑڑا اپنا تعلق رکھنا اللہ کو اکبر اللہ حضرت آدم علیہ السلام پریشان رہن لگ پے غم زدہ رہن لگ پے اللہ فرما بنی آدم کی گلے پریشان رہندے ہو اللہ میں نو غم بڑا دیا دائے ایک میرا بیٹا مقتول بن گیا ہے ایک قاتل بن گیا ہے میں نو غم بڑا دیا دائے فرمایا آدم میں دساں غمان دا علاج میں دساں دکھاں دا علاج جی اللہ جی تسی دسونا اللہ پاک نے جناب آدم نو دکھ دا علاج دسیا منڈی بہاوالدین دی اس مسجد دے اندر وہ دکھی بندے ہو آؤ میں تو آنو دساں پردے دے اندر بیٹھن والی میری دکھی ماؤ بہنوں آؤ میں تو آنو دساں اللہ دی زمین تے سب تو پہلے دکھی بندے نے اپنے دکھ دا علاج کے دنال کیتا اللہ پاک فرما دے نے یا آدم فصلی فَإِنَّ فِي الصَّلَاةِ شِفَاءٌ اے آدم اگر دکھا تو نجات چاہنا ہے نماز پڑھ میں نماز اندر دکھان دا علاج رکھ چھڑے آئے دکھان دا علاج نماز اندر دکھان دا علاج کے دی اندر او بولو کے دی اندر نماز اندر انسان کڈا بے وفائے صبح دے سورج چڑھ دیاں دکھ آیا ہے بڑی وڈی پریشانی آئی ہے انہیں کال کر کے امپیے نو اپنا دکھ سنایا انہیں کال کر کے امین نو اپنا دکھ سنایا انہیں کال کر کے نمبردار دے ڈیرے تے بہ کے رو رو کے دکھ سنایا انہاں ہس ہس کے دکھ سنیا شامہ پہ گیاں روندیاں روندیاں نہیں سنایا تے رب نو نہیں سنایا وہ کمڑیا جتھی ادھا گھنٹہ نمبردار دے ڈیرے تے بہ کے دکھ سنایا ہی اوتے وضو کر کے 10 منٹ اللہ دے حضور آ اللہ نو دکھ سنا اللہ تیرے دکھ دا ازالہ فرما دیں گے اللہ اللہ میں قربان جاواں او جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پا لیا عادتاں 5 نمازاں پڑھن دیاں او جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پا لیا عادتاں 5 نمازاں پڑھن دیاں الرحمن دی گل من بڑا نظارہ ہے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے ہن چھڈ تے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پا لیا عادتاں 5 نمازاں پڑھن دیاں میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم
الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون۔ اللہ کی زمین پر سب سے پہلے انسان نے اپنے دکھ کا علاج کس سے کیا؟ نماز سے کیا۔ اللہ سانو بھی نمازی بنا دے۔ اچھی آمین آکھو۔ اے رمضان دے وچ مسیتاں بھر گئیاں سن، اسی مولویاں بھی جمعہ دیاں نہ فوٹواں بنا بنا نیٹ تے چاریاں، ماشاءاللہ آج میری مسجد فل ہو گئی۔ وہ میں پھر آکھیا میں ہو مولویو یہ تہاڈا کمال نہیں، یہ رمضان دا کمال ہے۔ رمضان لنگ لین دے تو لگ سر جاؤ ہیں۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کرتے جانا دراؤ۔ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا، اللہ پاک نے جناب آدم دے دل تے غم نو دور فرمایا، پھر اللہ پاک نے جناب آدم نے کور بیٹا عطا فرمایا۔ توجہ کرنا گالینڈ وال جا رہی ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، خدا نام رکھیا شیش، شیش مانا عطیہ خدا بندی اللہ کی عطا۔ اللہ کو اکبر، اللہ میں قربان جاواں، توجہ کرنا دراؤ۔ یہ اللہ دے نبی آدم دا نیک بیٹا، یہ سالے چنگا بیٹا جناب آدم دا نمازی بیٹا۔ اللہ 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 دی قسمیوں، باپ بھی بڑا مقدرہ والا تو بیٹا بھی بڑا مقدرہ والا۔ جڑا باپ بھی نمازی ہے، جڑا بیٹا بھی نمازی ہے۔ اللہ اللہ میری مجلس اندر اگر باپ انج دے آئے ہو، بیٹا تو آڈا نمازی نہیں تے اپنے بیٹے نو نمازی بناؤ۔ اگر بیٹی آئے ہو باپ نمازی نہیں تے اپنے باپ نو نمازی بناؤ۔ نماز تو بغیر بندہ کس کا بندہ ہے؟ وہ نماز تو بغیر بندے دی کوئی اوقات نہیں۔ انج سمجھ لو جملہ معترضہ یاد آیا، ذرا سن لو۔ اللہ اللہ 2-3 ہفتے پہلے دی بات ہے، فیصلہ آباد دے اندر میری ملاقات تھی، ایک میٹنگ دے اندر حضرت مولانا سید سفین شاہ صاحب نقوی فدا اللہ تعالیٰ انہیں ایک گل سنائی بڑی عجیب۔ فرماتے نے پرانی بات ہے، سرگودے دے علاقے دے اندر ایک بندہ فوت ہو گیا، تو میں نے فون آیا شاہ جی ایک بندہ فوت ہو گیا، تسی دا جنازہ پڑھانا ہے۔ فرماتے نے میں موٹر سائیکل نو کک ماری، وہ تو موٹر سائیکل دا دور سی، پرانی گل ہے نا۔ فرماتے نے میں موٹر سائیکل نو کک ماری، نال ایک اور عالم دین بٹھایا، چلے گئے تو اتھے جا کے میت تک آ گئی۔ فرماتے نے میں پیچھے کھلو گیا، نماز جنازہ شروع کر دیتا، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین دیا کے فرماندے نے میں اڑ گیا، مینو لفظ نہ آن، مینو بھول جان لفظ۔ فرماندے نے پچھو مینو جناب عالم دین نے لقمہ دیتا، وہ لقمہ دے بے میرے پھر زبان تے لفظ نہ چڑھن، میں پڑھنا چاہواں میرے کڑو لفظ ادا نہ کیتے جان۔ فرماندے نے میں حتیٰ کہ نماز جنازہ پیچھے چھڑ کے میں پیچھے آ گیا، میں دوسرے مولانا نو اگے کیتا، میں کہا یار میرے کڑو تے پڑھے ہی نہیں جاندا پیا، پتہ نہیں کی وجہ ہے۔ وہ مولانا کے آگوں نہ جنازہ شروع کیتا، اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین دیا کہ وہ بھی رک گئے، انہاں کوڑ بھی پڑھیا نہ جاوے۔ فرماتے نے میں پیچھو لقمہ دے رہا ماں، پھر بار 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 حتیٰ کو نبی نماز جنازہ پیچھے چھوڑ دیتا، اسی تو میں پیچھے آ گئے، سیر تے آ گئے۔ ایک عام بندہ کے بڑیا نے سری نماز جنازہ پڑھا دیتا، جہری بھی جائز ہے سری بھی جائز ہے، انہیں نماز جنازہ پڑھا دیتا۔ فرماتے نے میں بڑا پریشان ہویا، وجہ کی ہے؟ فرماتے نے میں میت متعلق پتہ لیا تے پتہ لگا عمر والے بندے نے کدی زندگی دے وچ ایک نماز بھی نہیں پڑھی، زندگی جندر ایک نماز بھی نہیں پڑھی۔ اللہ پاک زبان تو جملے ہی لے لیندا ہے، اس واسطے ویرو نمازی بن جاؤ، باپ آئے ہو بیٹیاں نو نمازی بناؤ، بیٹی آئے ہو باپ نو نمازی بناؤ۔ اللہ اللہ میں قربان جاواں۔ حضرت آخری گل سنو، گل مکائیے۔ ایک دن نا اللہ پاک نے جناب آدم علیہ السلام دی کانڈ تے ہاتھ پھیریا، حضرت آدم دی جناب پشت وچوں نسل وچوں جن انسان
पैदा होने सन। अल्लाह पाक ने सारे जनाब आदम अलैहिस्सलाम दे सामने कर दिते और इस जगह ते अल्लाह पाक ने रोशनी पा दी। हर बंदे दी जगह चमकन लग पई। फरमाया आदम जरा देखना ऐ तेरी सारी औलाद, तेरी सारी औलाद। हजरत आदम अलैहिस्सलाम वेखन लग पे। इंज सारियां ते नजर दुड़ाई, इंज कुरूते आके रुक गए। ऐ शक्ल बड़ी सोहनी, फिर इधरों आए ते फिर उत्थे आके रुक गए। ऐ बड़ा बंदा प्यार। अल्लाह सुनिया है रूह कौन है? ऐ शक्ल बड़ी प्यारी, इस बंदे दी की नाम है दा? अल्लाह फरमाते ने आदम ये तेरा पुत्र है, मेरा नबी दा नाम है दाऊद अलैहिस्सलाम। अल्लाह सुनिया कितनी उम्र दी हो मेरे बेटे दाऊद नू? फरमाया अल्लाह पाक फरमाते ने 60 साल। अल्लाह एडा सोना मेरा पुत्र, उम्र एडी थोड़ी, मेरे 40 साल भी दे दो, मेरे 40 साल। फरमाया ठीक है तेरे 40 साल भी नू दिते। ते जदों जनाब आदम अलैहिस्सलाम की उम्र मुक गई ना, ते फरिश्ता आया, आओ जी चलिए। कहने लगे किधर जिदे 40 साल रहिंदे ने? तो फरिश्ता कहता जी तुसी ते 40 साल हजरत दाऊद नू दे दिते। कहते ने नहीं मैं पूरे करके जाना है। ये दुनिया शै ही है जी, दिल लग जाता ना बंदे का। आ साडा भी तो बंदा जिन्ना मर्जी गम ज़दा होवे, मरन नू केड़ा दिल करदा है? अल्लाह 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 मैं कुर्बान जावां तां साडा भी दिल लग गया दुनिया दे अंदर। लेकिन दुनिया हमेशा दा समान नहीं। हत्ता कि जनाब आदम अलैहिस्सलाम ने भी 40 साल पूरे फरमाए। फिर अल्लाह दी ज़मीन तो चले गए जनाब आदम अलैहिस्सलाम। उन्हां तो बाद उन्हां दे जनाब बेटे हज़रत शीस अल्लाह दे नबी बने और उन्हां दा नमाज़े जनाजा भी जनाब शीस ने पढ़ाया। अल्लाह अकबर, अल्लाह खालिक़े कायनात फरमाते ने, फरमाया इन्नी जाइलुन फिल अर्ज़ि खलीफा क़ालू अतजालु फीहा मन युफ़्सिदु फीहा व यस्फ़िकु दिमाअ व नहनु नुसब्बिहु बिहम्दिका व नुक़द्दिसु लक क़ाल इन्नी अअलमु मा ला तअलमून। अल्लाह पाक दी बारगाह दे अंदर दुआ है, मैं जो कुछ बयान कीता है अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। मैनू लैना फिरो, मैनू लैना फिरो इन्हां शहरां दे विच, दिल लगदा है नबी जी दे पैरां दे विच। मैनू लैना फिरो इन्हां शहरां दे विच, दिल लगदा है नबी जी दे पैरां दे विच। ओ दिल करदा है मैं रोज़े दे पास होवां, उस जन्नत तो कदी ना उदास होवां। लिखिया जावां बिलालां ते ज़ुबैरां दे विच, दिल लगदा है नबी जी दे पैरां दे विच। मैनू लैना फिरो इन्हां शहरां दे विच, दिल लगदा है नबी जी दे पैरां दे विच। ए दो होर रुके ने। अली सोना पै करदा नाले फातिह खैबर दा, जग सारा जानदा है आबद नौकर है दरदा। तुसी नहीं सुन सकते, कहो सुभान अल्लाह। मैं ढिले मजमे च कदी नहीं पढ़िया है। अली सोना पै करदा नाले फातिह खैबर दा, जग सारा जानदा है वहाबी नौकर है दरदा। ओ क्यों दूर दूर रहना है? कई बंदे कहते हैं जी ये हजरत अली पाक नू नहीं मानते, उन्होंने कह क्यों दूर दूर रहना है? नहीं कौल मेरे बहना है, इस
اس لئی چن مکھنا تو برا مینو کہنا ہے آرالا مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں جتی سونے حیدر دی او تاج میرے سردار جگ سارا جان دائے عابد نوکر حیدر دا وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق اور جڑا جڑا صدیق نہ پیار کردہ ہے محبت نہ کہو ذرا سبحان اللہ وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق چاہے دن ہو یا رات وہ گئی آقا جی کے ساتھ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق حضور پر نور کا وہ اول دیوانہ تھا حضور پر نور کا وہ اول دیوانہ تھا دیوانہ دیتا ایسا مستانہ پروانہ تھا کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی تھا بھی سب سے شفیق ابو بکر صدیق وہ ہے غار کا رفیق مدار کا رفیق ابو بکر صدیق بس دعا کر الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار ہیں سب کو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتیں گھروں میں اسپتالوں میں اندرون ملک بیرون ملک جتنے بیمار ہیں سب کو شفا عطا فرما یا اللہ مقروضوں کے قرضے دور فرما یا اللہ پریشانوں کی پریشانیاں دور فرما میرے مولا کریم دکھی دلوں کے دکھ دور فرما یا اللہ اس مسجد کو اس خطیب کو امام کو معاملین کو منتظمین کو بانیان کو ہمارے آج کے میزبان کو اللہ سب کو برکت عطا فرما یا اللہ سب کو جزائے خیر عطا فرما میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما اللہ ہماری کمیوں کو تاہیوں سے درگزر فرما اللہ وطن عزیز کو دہشت گردی سے محفوظ فرما اللہ وطن عزیز کو بحرانوں سے محفوظ فرما اللہ وطن عزیز کو مہنگائی کے بحران سے محفوظ فرما اللہ وطن عزیز کی سرحدوں پہ کھڑے ہونے والے فوجی جوانوں کے قدموں کو مضبوط فرما میرے مولا کریم جو سنا ہے سنایا ہے اس پر عمل کی توفیق عطا فرما اگر کوئی کمی کوتاہی ہو تو اپنی رحمت سے درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین